میں تمام دوستاں دا تہہ دل توں شکر گزار ہاں جیہڑے اج سائیں سردار صاحب دے سالانہ عرس دے موقع تے تسی تشریف لیائے۔ انہاں دے اہل خانہ ولوں تہاڈے بہت زیادہ مشکور ہاں۔ تمام دوست ہی قابل احترام نیں، قابل عزت نیں۔ میرے استاد محترم پہلوان اصغر علی رحمانی صاحب، رحمانی نیوز والے، انہاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ انہاں دے نال چوہدری منور گرایا صاحب، انہاں نوں جی آیاں نوں، اور گجر صاحب اور عمیر صاحب، انہاں نوں خوش آمدید۔ پہلوان اصغر صاحب، استاد محترم، میں انہاں دے اگے ملتمس ہاں کہ آؤن اور اج دا جیہڑا نا جی کہ کندھ پریت دی ہوندی اے ریت وانگوں، بیبا لہو دا پوچا نہ پھیر اتے۔ بول اوپرے بول کے نال میرے، پیش پا نہ سجنا زیر اتے۔ اج آ کے کر جا معاف مینوں، کل روویں گا مٹی دے ڈھیر اتے۔ وکھ ہویاں نئیں جین گدا ہونا، میں تے پلیا واں تیری چنگیر اتے، میں تے پلیا واں تیری چنگیر اتے۔ پہلوان اصغر علی رحمانی صاحب، میں ملتمس ہاں کہ تسی سب توں پہلے ہی آؤ اور اج دا ایہہ کلام جیہڑا نا جی تسی سناؤ۔ تسی اکثر مینوں جاندے ہو، میں کبڈی دے میچاں دی کمنٹری کرنا۔ میرے استاد نیں جنہاں نوں میں ویکھ کے یا جنہاں دے کولوں سکھ کے میں اس مقام تے آیا۔ میرے استاد محترم پہلوان اصغر صاحب، انہاں نوں میں، حالانکہ اوہ پڑھن دے موڈ چ نہیں یا ہے نیں، میں دھکے نال آہنا کہ اوہ وی کوئی سائیں ہوراں دی کوئی رباعی سنان، اپنا وی اوہ کلام لکھدے نیں، اوہ وی اپنا وی کوئی سنان گے۔ تے مہربانی، آؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تمام جیہڑے عاشق لوگ نیں، فقیر لوگ نیں، ملنگ لوگ نیں، سب نوں میری طرفوں سلام۔ اج بابا جی ہوراں دے قدماں دے وچ بہہ کے موقع ملیا، میں اللہ دا لکھ لکھ شکر ادا کرنا۔ حافظ امجد صاحب نوں جدوں ویکھنے آں پوری دنیا دے وچ ٹی وی چینلاں تے کمنٹری کردیاں ہویاں، تے دل نوں بہت سکون ملدا ہے کہ اک وقت سی جدوں میں کلا ہی کمنٹری کردا ہاں، پورے پاکستان، ہندوستان، پورے کئی ملکاں جا کے موقع ملیا۔ لیکن چونکہ اسی ہن ٹی وی چینل اپنا چلا لیا، رحمانی نیوز، ہور کم شروع کر لیا، اخباراں کڈھ لئیاں، تے اسی ادھر دھیان لگ گئے۔ حافظ صاحب نوں اللہ نے بہت عزت دتی ہے۔ میں پچھلے دناں چ اسی اس ڈاکومنٹری چلائی سائیں سردار جی دے ناں دی، بزرگاں دے ناں دی۔ اوہنوں پوری دنیا دے لوکاں نے ویکھیا، انہاں دیاں گلاں باتاں سنیاں تے دل نوں بہت سکون ہویا۔ چونکہ وڈے وڈے لوک پڑھن والے تے لکھن والے نیں، میں اک نمانا جیہا بندہ واں، اگر غلطی ہو جائے تے میں معذرت چاہنا۔ ایہہ پروگرام انشاءاللہ سارا ریکارڈ کر کے پوری دنیا نوں وکھانا ہے۔ رحمانی نیوز ایچ ڈی تسی ویکھو گے، اوہدے وچ سارا پروگرام پچھلا وی تہانوں سائیں سردار دے ناں دا ملے گا۔ بہت اچھا پروگرام ہے۔ اک اپنا میرا لکھیا کہ شروع کراں تیرا ہی ناں لے کے، تیری حمد و ثنا بیان مولا۔ اک لفظ ادا نہیں کر سکدی تیرے حکم بغیر زبان مولا۔ بے شمار مخلوق اے نہیں انت کوئی، ہر اک دا توں رزق رسان مولا۔ اصغر عاجز تے اک مسکین بندہ، تیری ذات ہے رب رحمان مولا۔ سائیں سردار جی دا اک دوہڑا جیہدے وچ کروڑاں روپیاں دی اک اک گل اے۔ سارے دانشور لوک نیں اور بزرگاں نوں پڑھن والے، سنن والے بیٹھے نیں۔ میں سچ، ایہہ کروڑاں لوکاں دے سامنے بولنا واں، کدی وی میں گھبرایا نہیں، لیکن اج مینوں ایہہ وے کہ میرے توں غلطی نہ ہو جاوے کتے۔ کہ اکھ زندگی، اکھ موت وی اے، اکھ سارے وجود دی رکھ ہوندی۔ جس اکھ نے اکھ دی شرم رکھی، اس اکھ دی زندگی وکھ ہوندی۔ تے دکھ اکھ دا لکھ ہزار نعمت، انھی اکھ دی شان نئیں ککھ ہوندی۔ ایہو دل دا پکھ سردار سائیاں، سچا دل ہوندا، سچی اکھ ہوندی۔ سائیں ہوراں دے اک اک لفظ جیہڑے نیں، اک اک لفظ جیہڑا کروڑاں روپیاں دا ہے۔ مینوں اک وار انڈیا جان دا، چنڈی گڑھ جا کے تے موقع مل گیا گل بات کرن دے حوالے نال۔ سائیں سردار جی دا کلام پڑھیا تے اک بزرگ سکھ سی، اوہ انڈیا اور پاکستان دے سارے شاعر بہہ کے تے کلام اکٹھا پڑھدے سن۔ میلہ سی اک شاعری دا۔ ادب نال، کیونکہ میں جیہڑا وی کوئی بندہ ادب نال اٹیچ ہے نا جی، اسی کوشش کرنے آں کہ اوہدا کلام اپنے گوجرانوالہ ٹی وی چینل تے فری ریکارڈ کر کے پوری دنیا نوں وکھائیے۔ اور پاکستان دے جنے شاعر نیں، وڈے توں وڈے، ساریاں نوں اپنے چینل تے بلا کے پوری دنیا نوں وکھایا اے۔ میرا اعلان وی اے کہ رحمانی نیوز چینل، سائیں سردار جی دے فرزند ایتھے نیں، ایہناں کول میرا نمبر لے سکدے او تسیں۔ جدوں کسے بچے نے، بچی نے نعت ریکارڈ کرانی ہووے، کوئی اپنا کلام ریکارڈ کرانا ہووے، کوئی پیسہ نہیں، بالکل فری۔ رحمانی نیوز ادب دی خدمت واسطے کم کر رہیا اے۔ ادب دا میلہ سی چندی گڑھ، اسیں اوتھے بہہ کے تے لگے آں کرنے۔ پر جدوں میں سائیں سردار جی دا ایہہ شعر سنایا نا کہ اکھ زندگی اکھ موت وی اے، اکھ سارے وجود دی رکھ ہوندی۔ اک بڈھا سکھ آیا، اوہنے کہیا، یار، ایہناں نوں بھاویں سمجھ آوے نہ آوے، لیکن مینوں اس گل دا پتہ لگا کہ اک اک لفظ جیہڑا 1-1 کروڑ روپے دا۔ بابے، اوہنے آن کے تے میرے پیر پھڑ لئے، بزرگ بندہ سی۔ میں کہیا، بابا جی، میں گناہگار ہاں۔ اوہنے کہیا، جیہڑے توں الفاظ بولے نیں نا، ایہہ الفاظ جیہڑے نیں کروڑاں روپیاں دے نیں۔ کیونکہ ساڈے بزرگاں دی زندگی دے تجربے سن جیہڑے اپنے قلم دے راہیں اوہناں نے کتاباں اتے لکھ کے تے سانوں دے دتا۔ اسیں اج اوہناں دے بارے گل بات کر رہے ہاں۔ میں اپنے آپ نوں وڈا بھاگاں والا سمجھنا واں کہ میرے جیہا گناہگار بندہ ایتھے آن کے تے حاضری دیندا پیا اوہناں دے قدماں چ بیٹھ کے۔ کسے وی دوست، کسے وی بھائی، کوئی نعت خواں اے، کوئی شاعر اے، کوئی گلوکار اے، کوئی ڈرامیاں چ کم کرنا چاہندا اے، بالکل فری اسیں اوہناں نوں ڈرامے اسیں بنا رہے ہاں۔ اک